گدی لگوائی شیخو پور دے اندر. اور دوسری میری بات پھر ایسا ہو انسان انہیں میرے چند دن گزرے نے چند مہینے اجے گزرے نے آئے اللہ میری توبہ اور لوگا ظلم دی عقید دیکھ لے میرا جرم کی ہے میرا قصور کی ہے. میں کسے ملا ملوانے دے بوٹ صاف نہیں کرتا میں کسے دی نوکری چاکری نہیں کرتا میں کسے دی غلامی نہیں کرتا. سزا کی دیتی گئی ہے. آئے مینو ڈرایا گیا مینو دمکایا گیا مختلف انداز نال جدوں میں انہاں دے شکنجے نہیں آیا انہاں ظالماں نے میری تصویر لگا کے نال بیان لکھیا اور نیٹ تے چاڑیا کہ پٹوی دی جوان بیٹی کروں فرار ہو گئی ہے پٹوی دی جوان بیٹی کروں نکل گئی ہے. نال میرے ٹیلی فون دا نمبر دیتا کسے نو مل جائے اس نمبر تے رابطہ کرے. آئے اللہ اوہ تے منافقہ دا کم ہے تے کافرہ دا کم ہے پلیت انسانہ دا کم ہے. میری بیٹی دیوارے میری جوان او بیٹیاں جیڑیاں آج تک بازار اندر کوئی چیز خریدن واسطے انہاں دے کپڑے لیا واتے میں انہاں دی جتی خریدتا تے میں باپرد گھر اندر رہن والی میری بیٹی تے ظالم اتورہ بازی کی تھی بہتان بازی کی تھی صرف اس بات دے جرم اندر کہ میں کیا جی میں نبی تے آلہ صحابہ دی عزت محفوظ ہے ایویں پیغمبر دا ادنا صحابی ہے ان دی بھی عزت واسطے مر جاواں گے. حضرت ابو سفیان دی عزت وال کوئی انگلی اٹھائے گا کٹ جاواں گے مر جاواں گے گوارا نہیں کرتے. لیکن یاد رکھ لو میریاں بیٹیاں تھے بھی الزام لگان والے الزام لگوانے ایتے گوارا ہے لیکن حق دا اعلان کر تو باز نہیں آ سکتا. ڈنکے دی چوج کرانگا ممبر تے کرانگا بسرے بازار کرانگا جنی دیر پٹوی دے سینے دے اندر منہ وچ زبان ہے انشاءاللہ سب کچھ گوارا ہے. اس تو اگے کی کر لینا ہے انشاءاللہ پٹوی نبی دے یارہ کی عظمت دا تذکرہ کرتا رہے گا نبی دے صحابہ دی عظمت دا تذکرہ کرتا رہے گا. جنہ دا پیار صحابہ نال ہے رب انہاں نو کامیاب کرے گا. میں ممبر رسول تے اپنی مسجد دے خطبے اندر بھی کیا سی اللہ میں تے اپنی بات تیرے اگے رکھنا جنہ باحیا باپرد میریاں بیٹھیاں تے توفان بنیا ہے اللہ دنیا تے بھی انہاں نو ذلیل کری اللہ آخرت نو بھی ذلیل کر کے رہی. میں شیخ القرآن دے اس مرکز دے اندر تو آتے اس مجمع دے اندر بھی کہاں گا جنہ میریاں بیٹیاں تے بہتان لگایا میرا دل دکھان واسطے مینو تکلیف پہنچان واسطے میں انہاں دیاں بیٹیاں تے زبان نہیں کھولاں گا. انہاں دیاں بیٹیاں نہیں میریاں روحانی بیٹیاں نے انہاں دیاں بہناں نہیں میریاں روحانی بہناں نے انہاں دیاں ماواں نہیں میریاں روحانی ماواں نے. میں زبان کھولنا چاہواں کھول سکنا. نوجوان میرے کول بھی موجود نے نوجوان نیٹ چلا سکتے نے لیکن ساتھیاں نو کیا کوئی غلط حرکت نہیں کرے انہاں دا فیل انہاں دے نال ہے. لیکن یاد رکھ لے رب تے اوپر بیٹھا ہے ان بادشاہ رب کا لشدید. اگر ملا ملوانیاں نو راضی کرن واسطے تسی ایسی حرکت کرو گے تے میرا رب بھی اوپر بیٹھا ہے. میرا جرم صحابہ دی عظمت بیان کرنا میرا جرم نبی دی
حدیث دا دفاع کرنا میرا جرم، دین اسلام دا دفاع کرنا ہے۔ اللہ تو جاننا ہے اس جرم دے اندر مینو سزا دیتی جا رہی ہے۔ میرے اللہ میرا تے تیرے اگے سوال ہے، انہاں نو پکڑ لے اللہ، انہاں نو پکڑ، دنیا تے بھی ذلیل کر، آخرت نو بھی اللہ انہاں نو ذلیل کر کے رہنا۔ حضرات آؤ آج عزم کر لو، جس طرح باقی صحابہ نال محبت پیار کرنے ہاں، نبی دے اہل بیت نال اسی پیار کرنے ہاں، سادہ نبی دے ہر اہل بیت نال پیار کرنا ایمان ہے۔ محبوب نے فرمایا جیڑا حسن و حسین نال محبت کرتا ہے وہ انج سمجھے میں محمد نال محبت کرتا ہے، جیڑا حسن و حسین نال بغض کرتا ہے وہ انج سمجھے میں محمد نال بغض کرتا ہے۔